میرے کریم آقا مسجد تشریف فرما ہوئے اور پہلی ممبر دی پہلی سیڑھی تے اپنا مبارک قدم رکھیا. آکھو سبحان اللہ. کتنا خوش نصیب او ممبر ہے جس ممبر تے دو جگ دا والی اپنے مبارک قدم رکھدا پیا. وہ لکڑ کتنی خوش نصیب ہے تے میں نا او دل کتنا خوش نصیب ہے جس دل جو اس نبی دا پیار ہے. اللہ اکبر اللہ اکبر. میرے کریم آقا ممبر دے تشریف فرما ہوندیاں پہلی سیڑھی تے اپنا قدم مبارک رکھ دے نے. آپ فرما دے آمین. صحابہ کرام منظر ویکھ رہے نے نہ کوئی دعائیا کلمہ سی سننے پے. جدو کریم آقا نے ممبر مبارک دی دوسری سیڑھی تے اپنا مبارک قدم رکھیا آپ فرما دے آمین. اللہ تو قبول فرما اللہ تو قبول فرما. جدو تیسری سیڑھی دے قدم مبارک ٹکان دینے پھر فرما دے آمین مولا تو قبول فرما. جدو آپ نے 3 دفعہ آمین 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 فرمایا تے آپ تیسری سیڑھی دے بیٹھ کے واضح ارشاد فرما لگے. صحابہ کرام جو کہ صحابی اٹھے عرض کرتے آقا جی اس منظر دی سانو سمجھ نہیں آئی. نہ آپ نے کوئی دعائیا جملہ ارشاد فرمایا وے نہ کوئی دعا منگی. اب آمین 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 فرما رہے ہو. ایک کی وجہ وے سانو سمجھ آ دیو. کریم آقا فرما دینے میرے صحابہ سنو جدو میں پہلی سیڑھی دے قدم رکھیا جبریل حاضر ہو گئے. جبریل عرض کرنے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جیڑا مسلمان رمضان دا مہینہ پائے تے روزے رکھ کے جنت وچ نہ جائے بڑا ہی بدبخت ہے. بڑا ہی رمضان دا مہینہ پائے تے روزے رکھ کے جنت جنا جائے تے بڑا ہی بدبخت ہے. جن رمضان دا مہینہ پایا اے دا ادب نہ کیتا احترام نہ کیتا اے دی تعظیم نہ کیتی روزے نہ رکھے بڑا ہی بدبخت ہے. فرمائے آمین اے اللہ قبول فرما لے واقعی بدبخت ہے. فرمائے جدو میں دوسری سیڑھی دے رکھیا تے جبریل عرض کرتے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جیڑا بندہ اپنے ماں باپ نو بڑھاپے وچ پائے یعنی اولاد جوان ہو گئی ہے او دی جوانی دے اندر او دی زندگی دے اندر او دا ماں باپ وڈیرا ہو گیا وے تے ماں وڈیرے ماں باپ دی خدمت نہیں سو کیتی تے چاہیے تھی خدمت کردا جنت وچ جاندا. تے جن وڈیرے ماں باپ دی خدمت کر کے جرا جنت نہیں گیا او بھی بد بخت ہے. فرمائے آمین فرمائے آمین. اللہ جڑا اپنے ماں باپ دی خدمت نہ کرے اپنے ماں باپ دا احترام نہ کرے اپنے ماں باپ دی تعظیم اور خدمت نہ کرے وہ بھی بد بخت ہے. میں محمد اس تے آمین آخنا پیا صلی اللہ علیہ وسلم. حضرات محترم کیا ہی وقت ہے کیا ہی سوچ دا بدل جانا وے کیا ہی اقدار دا بدل جانا وے. ایک ماں باپ محنت کرتا ہے مزدوری کرتا ہے اپنے 8 یا 10 بال انہوں دی پرورش کرتا ہے انہوں پالدا پوستا ہے انہوں پیراں دے کھڑا کرتا ہے تے پورے ٹبر نو ماں باپ پالدے نے انہوں سامدے نے انہوں دا دھیان رکھتے نے انہوں دے پیراں دے کھڑا کرتے ہیں تے جدو ماں باپ وڈیرا ہو جاندہ ہے تے پورے ٹبر کو پورے جیاں کو پوری اولاد کو ایک ماں پیو نہیں سانبھیا جاندہ. ایک ماں باپ انہوں دے پارا ہو جاندہ ہے کہ چنگی ہوئے فلانے پتر کو ٹر جے ماں فلانے پتر کو ٹر جے پیو ساڈا سانو نہ سانبھنا پوے. کتنے افسوس دی بات ہے جیڑا ماں باپ تو بچپن اندر نہ دھوپ ویکھی نہ چھاں ویکھی نہ گرمی ویکھی نہ سردی ویکھی انہیں نہ دن ویکھیا نہ رات ویکھیا انہیں ہر مزدوری کیتی ہے ہر محنت کیتی ہے کہ میری اولاد پل جائے پڑھ جائے
سمر جائے بن جائے تے جدوں ماں باپ دی واری ہوندی ہے او ماں باپ اولاد دے بھارے پہ جاندے نے. بڑی بدبختی اس اولاد واسطے جنہ دے ماں باپ حیات نے انہاں دی عزت کرو تعظیم کرو خدمت کرو تے جنہ دے چلے گئے انہاں واسطے دعا کریا کرو. میرے کریم آقا فرماتے جدوں میں تیسری پوڑی تے پیر رکھیا نا تے میں کہیا آمین تو ادوں میں آمین تاں کیا سی کہ جبریل آئے انہاں کہیا سرکار جیڑا بندہ تہاڈا نام سن کے درود نہ پڑھے وہ بھی بدبخت ہے. تے بدبخت ہونا کوئی چھوٹی جی بد دعا نہیں جے بڑی وڈی بد دعا جے. بدبخت او دے نصیب سڑ جان او دی قسمت سڑ جائے او دے بخت بگڑ جان او دا ککھ کنڈا نہ رہے یہ بڑی وڈی بد دعا جے. تو سو فرمائے جیڑا سونےو رب آکھدا ہے جیڑا تہاڈا نام سن کے تواڈے تے درود و سلام نہ پڑھے بڑا ہی وڈا بدبخت دے. فرمائے آمین یا اللہ انج ہی ہو جائے. تو دوستو رمضان دا مہینہ آوے کوشش کرو اس ماہ دی عزت کرو ماں باپ دی خدمت کرو عزت کرو اور اپنے سونے نبی پاک دی بارگاہ ٹردیاں پھردیاں درود و سلام پڑھیا کرو. حدیث تے پاک حضرت انس بن مالک اس حدیث نو بیان کر دے. انس بن مالک فرماندے کہ حضور علیہ الصلوۃ والسلام فرمایا کہ جیڑا بندہ ہر روز میرے تے 1000 مرتبہ درود و سلام آکھو نا سبحان اللہ. میرے کریم نے بیلیو جیڑا بندہ ہر روز 1000 مرتبہ میرے تے درود و سلام پڑھتا ہے انہوں اس ویلے تک موت نہیں آئے گی جب تک جنت دے اندر اپنا ٹھکانہ نہیں ویکھ لوے گا. کتنی شان ہے جی. میں جڑا بندہ ہر روز 1000 مرتبہ میرے تے درود و سلام پڑھتا ہے اس ویلے تک انہوں موت نہیں آئے گی جب تک اپنی اکھاں دے نال حالت خواب دے اندر جنت دے اندر اپنا ٹھکانہ نہیں ویکھ لیندا. کیا اسی خواہش نہیں رکھ دے جنت وچ جائیے کیا اسی خواہش نہیں رکھ دے اسی اپنا ٹھکانہ ویکھیے تے اج بعد روٹین بنا لو او سونے دی بارگاہ دے کم از کم 1000 مرتبہ درود شریف ضرور پڑھیا کرو. 1000 مرتبہ درود شریف پڑھیا کرو انشاءاللہ مرن تو پہلے وہ بندہ اپنا ٹھکانہ جنت جی ضرور ویکھے گا. یہ بھی درود و سلام دی برکتاں نے.